پتہ ہے نا مشرکین مکہ ہے، میں گل مزید لمبی ہو جائے، اے تو آنا میں نبی ہاں، اس طرح کر، اے جڑے کھجوراں دے انگوراں دے باغ اگا دے، ولاں انگوراں دیاں اگا دے، تھلیوں دی نہراں چلا دے، تیرا سونے دا گھر ہوئے۔ ساریاں گلاں سورہ بنی اسرائیل چ نے، اے سونے دا گھر ہوئے تے اس طرح کرنا، تو کتاب ساڈے سامنے آسمان تے جا، اتوں کتاب لے کے نازل ہو تے اسی اس کتاب نو پڑھ لئیے، پھر کلمہ پڑھاں گے۔ اللہ ایک ہی آندے نے کھجوراں دے باغ ہونے چاہی دے نے، انگوراں دیاں ولا ہونیاں چاہی دیاں نے، وچوں دی نہراں وی چلا دے۔ اللہ اے جڑیاں گلاں مینوں آندے نے سونیا، اے تو سارے گل ایک ہی گل دے اندر لفظ گل مکا دے، سونیا کہہ دے کل سبحان ربی حال کنت الا بشر الرسول۔ یہ سارے کم میرا رب کردا ہے، انگوراں نو اگاندا ہے، کھجوراں نو اگاندا ہے، نہراں نو چلاندا ہے، یہ سارے کم رب دے ہاتھ دے اندر نے، میں محمد دے ہاتھ نہیں۔ کل سبحان ربی، سونیا کہہ دے میرا رب پاک ہے۔ یہ سبحان دا لفظ کئی مقامات تے آیا، صرف لفظ سبحان تے بھی ایک تقریر ہو سکتی۔ جدوں فرشتیاں دے سامنے اللہ نے گیا پیش کیتا چمچا، ڈوئی، ہانڈی، توا، پرات، پھر فرشتیاں نے کہا یہ نام دسو، فرشتیاں کی آکھیا سی قالوا سبحانکا، کہ اللہ تو پاک ہے، ساڈی جانے بلا ہانڈی ڈوئی کی ہوندی ہے، اہی کہڑا کو کھانے پینے ہیں۔ ایتھے بھی اللہ نے سبحان الذی، پاک او ذات جیڑی راتوں رات تھوڑے جے حصے حرم تو اقصا لے گئی تے اقصا چو اگے ستویں فلک تے لے گئی، جتھے فرشتیاں دا سردار جبریل نہیں پہنچیا اوتھے ویکھ لو پوری بشریت دا سردار پہنچ گیا ہے۔ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پہنچ گئے نے۔ آؤ ذرا غور کرو قرآن وال، اللہ اللہ اللہ، قرآن بھی اس بات نو بیان پیا کردا ہے، فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتؤمرونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى۔ ہن عقل نہیں مندی، بابا جی سمسام آندے نے اجے کنڈی ہلنی ڈئی سی تے آقا اپنے بستر تے بھی آ گیا۔ ستے رہن صدیق فاروق ہوری، ترجمہ ہو جائے، ترجمہ بولو، اوے ستے رہن صدیق فاروق ہوری، تو فلکاں تے آ جا چپ کر کے، براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے، اقصا دے وچ نے
निशान कई जो मैं बनाए ने तेरे वेखन लई। मुंह चुक चुक के वेंदे सारे नबी, दो कु रकता पड़ा जा चुप करके। उथों मार पुलाक बुराक उते, लहजे हफत विच अफलाक उते। जिथे कोई नबी भी आ सकिया नहीं, वो ना जगह ते आ जा चुप करके। सिदरा ते छड़ जिबरीले नू ते बुराक रंग रंगीले नू, रफ रफ दे राकट विच चढ़ के बाकी सफर मुका जा चुप करके। उथों मार जन्नत दियां निकलन चीकाने, अज रात मिराज उडीकाने। मेरे मलक ते हूरा सिकदे नी, प्यारी शक्ल दिखा जा चुप करके। तू अबद ते मैं माबूद मेरा, तू साजद ते मैं मसजूद तेरा। मेरे सामने अत्ताहियातो लिल्लाही, दो कु बोल सुना जा चुप करके। ले जा तोहफा 5 नमाज़ां दा, वल सिख जा इजज़ नियाज़ां दा। समसाम सने ऐ गुनाहगार उम्मत नू बख्शा जा चुप करके। किनिया नमाज़ां मिलियां हैं? ओ 5 धांधली ना करो। किनिया मिलियां? ओ 50 मिलियां, 5 फिर आंदे। जदों थले आए ना छठे आसमान ते, सहीहुल बुखारी दी हदीस है, थले हजरत मूसा अलैहिस्सलाम सन कहने लगे मा फरज़ अल्लाहु अला उम्मती का, महबूब जी तुहाडी उम्मत ते अल्लाह ने की फर्ज कीता है? 50 नमाज़ां। नबी मूसा ने मेरे बेली पक्की पकाई खा के 2 नहीं हन पढ़ दे ना 50 किथों पढ़ने। ते फेरा मारो, एक फेरा वजिया दे 5 घटियां। नबी मूसा ने 45 अजे भी बहुत ही। फिर फेरा वजिया 5 होर घटियां, फेरे वजदे गए 5 रह गईयां। नबी मूसा ने बड़ा जोर लाया सी एक फेरा और मार छड़। जेड़े इन्हां 5 तो औखे ना आंदे ने लगदे हथ वज ही जांदा ते चंगी। लेकिन सुनना भी दाऊद दी रिवायत है, अल्लाह ने कहा सी मेरा महबूब आ जांदा मैं 5 चों भी काम कर देनियां सन। लेकिन बुखारी दी हदीस की है, महबूबा आका फरमांदे ने मूसा जी हुण जांदे ही मैनूं शर्म आउंदी है, मैं फिर हुण जावां 5 जो की घटावां। उत्तों आवाज आउंदी है महबूबा तेरे आउण दी लोड़ ही नहीं, तेरी उम्मत पड़ेगी 5 सवाब 50 दा ही अता करांगा। पर नबी दे उम्मतियो पढ़ोगे 5 सवाब, ते जे 5 पढ़ के भी तुहां 50 नहीं लैनियां, तुहाडे जिन्ना बदकिस्मत बंदा ही कोई नहीं। बोल दे। दूसरे पासे एक बाबा जी बड़ी कमाल की गल कहंदे ने, अल्लाह वल्लों जिबरील नू हुक्म होया ऐसे वक्त जमीन दी तरफ दा जा, आखी जाके ते मेरे महबूब नू तू साडी उल्फतां दा आके मुल पा जा। नाले 7 आसमानां दी सैर कर जा, नाले अपनी दस दसा जा, साडी सुन सुना जा। ओ छेती जा जिबरील ना देर लावी, लैके मेरे महबूब नू इंज आ जा। ओ जिबरील तू जानदा नहीं घड़ियां सख्त हुंदियां ने इंतजार दियां, दिल दे बाहर अंदर ठाठा मार उठियां अज उल्फतां उस दिलदार दियां। आ जिबरील वेखिया विच हुजरे आ हजूर आराम फरमा रहे ने, अखां नींद विच ने जागदा दिल ए पर तार दिल दूर पुचा रहे ने। ओए पैरां वल खलो के जिबरील सोना चल परां दी मार जगा रहे ने। अदब नाल जगा के अर्ज कीती थानू बारी ताला बुला रहे ने। मलक सारे तक दे नी राह तेरा, पूरा तालब ने सब दीदार दियां, विच दरबार खुदा दे
ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں وہی کولو پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے مل کے سارے نوریاں اشکوں کیا شانہ ویکھ کے میری سرکار دیاں آج دی رات وچ منیاں جانیاں نے گلا ساریاں سب دلدار دیاں ملک سب مبارکاں آخرے نے پورا پھل عقیدت دے وار دیاں اور گل سن لو کالے دے باسیو 70,000 پردہ کئی مولوی آندے نے نبی پاک نے جا کے نا اللہ نو جفا ہی مار لیا اے جھوٹ جے جی میں بلی نو آکھو اٹھ صحیح بخاری کتاب التوحید حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے جن نے کیا نبی نے اللہ نو ویکھیا انہیں جھوٹ بولیا وما تدرکہ الابصار کائنات دی کوئی اکھ بھی رب نو ویکھ نہیں سکتی قیامت نو ویکھنا ہے تے جنتیاں ہی ویکھنا ہے صحیح بخاری ہے نا قیامت نو اللہ ان کے جنتیاں دے سامنے جنتیوں کے چیز دی لوڑ ہے جے اللہ جی کون نہیں لوڑ ہے ہی کوئی نہیں ادھروں گمان کرنے ٹہنی سامنے آ جاندی ہے یہ کہڑی کو پاک پتن دی بیستی ہو رہی ہے بھی جتھے نہیں ہو بول میں تے حیران ہاں انہاں لوکاں تو یقین کرو افسوس ہوندا ہے اے کہ یہ پاک پتن دا بیستی دروازہ ہے بیستی مونی تے لنگنا ہے میں کہا جنت دے دروازے ایڈے ہوندے نے آقا فرماتے نے جنت دا پہلا بوا مکے تو لگ کے بصرہ جنہ چوڑا ہونا ہے وہ دی لمبائی کنی ہے 1350 کلومیٹر وچوں دی ننگن والے بھی تے چوری صاحب ایڈے نہیں ہونے نے 90 فٹ قد ہونے نے 90 فٹ دا بندہ دروازے چوں نگاہو ہاں او دی لت بھی نہیں ننگنی بول دے نے تے دروازہ بھی رب نے اوڈا ہی بنایا ہے جڑے جڑے بندے نے جنت بھی اوڈی ہے اللہ کہن گے جنتیو اج میں رب تھانو اپنا دیدار کراواں گا اللہ ان کے نور دے پردے چکن گے جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دا ہے اللہ تھانو سارے نو اپنا دیدار نصیب تے آمینان دے لال تے اللہ دے درمیان 70,000 پردہ ہے تے اللہ کی آندے نے نیت دیر تو سی صد کے خوش کرنا میں دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر آؤندائی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں اج نانا دائے تھے سوال کوئی نہیں دجا میرے خزانے آج تھوڑ کوئی نہیں ہر وقت ہے ساڑیاں رحمتاں دا جو کچھ منگنا ہی منگ لے موڑ کوئی نہیں سونیا تو آج منگی جا میں عطا کری جاواں گا سبحان اللہ سبحان اللہ سانو اس پیغمبر دے مرید بنا کے رکھی ہن جدو آقا واپسی آئے نا واپسی تے چھٹے اسمان تے پہنچے تھلے تے جبریل آقا علیہ السلام فرما دے نے جبریل اے 7 آسماناں دی سیر کرا تے لے چلے پر دی تصدیق کون کرے گا تے جبریل آندے نے سونیا اے دی تصدیق تیرا ابو بکر صدیق کرے گا رضی اللہ تعالی عنہ جدو آقا مکے جائے نا تے ابو جال نو ہی ملے پہلو ابو جال آندا اج کوئی نویں گل سنانی آندا سن نویں آقا فرما دے نے سن نویں ہے میں رات سفر کر کے آیا حرم تو اقصا تے اقصا تو 7 آسماناں دا سفر کر کے آیا میں جنت بھی ویکھ کے آیا جہنم بھی ویکھ کے آیا تے ابو جال نے گل سنی تے سیدھا ہی ابو بکر دے کول ابو بکر ایک بندہ آکھے میں 40 راتاں دا سفر حرم تو لگ کے اقصا تک 40 راتاں لگ دیاں نے تو وہ آکھے میں حرم تو اقصا بھی گیا اقصا تو 7 آسمانہ دی سیر کر کے آیا جنت تے جہنم ویکھیا تیرا صدیق کی خیال ہے
تے ابو بکر آندے نے کیا کنے میں اے تیرے یار محمد نے کیا صلی اللہ علیہ وسلم تے ابو بکر نے نہیں کیا میں کھلویا جا کے پوچھ لا تصدیق کر لا ابو بکر آندے نے ابو جال سن جے میرے یار محمد نے کیا انہیں سچ کیا حق کیا لا شک کیا او دی زبان دے وچ جو جرا فرمان جاری ہوتا ہے جہاد غلط ہو سکتا ہے سونے محمد دی زبان غلط نہیں ہو سکتی نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ رفعت مصطفیٰ شیر پنجاب حافظ محمد یوسف مسروری صاحب آنے صدیق اکبر آنے صدیق اکبر صحیح بخاری دی روایت ہے مشرکین مکہ آئے کٹھے ہو گئے محمد صلی اللہ کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم تو جو کہنا ہے کہ میں رات اقصا ویکھیا 10 اقصا دے دروازے کنے نے او دے روشندان کنے نے او دیاں باریاں کنیاں نے جگاں دے پیر خاموش ہو گئے اللہ میں رات باریاں تے نہیں گندا رہیا میں تے انبیاء نو جماعت کروائی اقصا دے اندر اتو آواز آئی جبریل جا پوری اقصا چک کے میرے محبوب دے سامنے کر دے میرے محبوب نو کہہ ویندا جا انہاں مشرکین مکہ نو دسدا جا ایک قصہ کہانی نہیں میں دسدا پیا بخاری دی روایت ہے اللہ نے پوری مسجد اقصا جڑی پیغمبر دے سامنے لے دی سونیا ہن جو پوچھدے آندے نہیں روشندان گن کنے نے 10 انہاں نو پوچھتے نہیں باریاں کنیاں نے گن کنیاں نے 10 انہاں نو پوچھتے نہیں دروازے کنے نے دروازے گن تے 10 انہاں نو لیکن انہاں الو دیاں پٹھیاں نے یقین نہیں کیتا فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ یہ کہن لگے نبی معجزات لے کے آؤندا تے کہندے نے تے جادوگر ہے معجزات نو من کے بھی کئیاں نے ایمان نہیں لے آندا بولو اللہ اکبر کبیرہ مکے جی معجزہ ہے نا اقتربت الساعۃ وانشق القمر میرے پیغمبر نے انگلی چکی تے چند 2 ٹوٹے ہو گیا پورے مشرکین مکہ نے ویکھیا یہ بھی نبی دا معجزہ ہے اگے آئیے میں ایک ہور تھانوں معجزہ سناواں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ یہ جڑی روایت ہے نا یہ سیرت النبی سید سلیمان ندوی نے نقل کیتی ہے تے سنن ترمذی دی جلد ثانی دے اندر موجود ہے اور سکے بند روایت جگاں دے پیر جا رہے نے سفر واسطے میرے نبی نے پیڑ تے 2 پتھر بنے نے تے صحابہ نے ایک بنیا اینی بھوک لگی ہے تے پیدل چلن دی وجہ لشکر کی 1700 دا لشکر ہے تے صحابہ راہ چ نڈال ہو کے ڈگے نا جدوں تے نبی علیہ السلام کو نا صحابہ دی تکلیف برداشت نہ ہوئی آقا فرماتے نے بھئی کہے کو کوئی چیز کھان واسطے ہے حضرت ابو ہریرہ نے اللہ رسول میرے کو ہے نا کوئی کھجوراں نا ایدے سکا مشکیزہ میرے کو دے وچ نے فرمایا لیا انہوں نے چاڑیا نا جدوں وچوں تے وچوں 21 کھجوراں ڈگیاں کھجوراں 21 تے کھان والے کنے سبحان تیری کیا چلو 21 منو بھوک بہتی لگی ہے میں تے کھاواں یہ میرے پیغمبر دا خاصا سی کھان واری سب تو پیچھے تے لڑن واری سب تو اگے جدو آقا میدان جہاد جاندے ہیں نا آپ دی سواری سب تو اگے تے جدو فتح ہو جاندی نبی دی سواری سب تو پیچھے تے آج کل دے پیر کھان واری سب تو اگے لڑن واری پہلے کمرے بول یہ وہی ہے نا مرید بھوکے مار دے جے کو بچ گیا تے تبرک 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 ہی چلتا بھی یہ تبرک لیکن میرے تیرے پیر و مرشد علیہ السلام دودھ دا پیالہ نبی دے گھر ایک صحابیہ دے کے گئی صرف آقا نو پتہ ہے یا گھر والے نو پتہ ہے تے صحابے صفا کئیاں دناں دے بھوکے نے آقا فرماندے نے میرے گھروں لیاؤ پیالہ دودھ والا پیالہ دودھ والا لے آندا گیا تے حضرت ابو ہریرہ کہ ابو ہریرہ سارے نے پیا حضرت ابو ہریرہ نے بھوک سب تو زیادہ مینوں لگی تے میں کہیا دودھ دا پیالہ ایک بندے پی لے 2 بندے پی لے میں تے اوتھے ہی رہ گیا 70 صحابہ حضرت ابو ہریرہ نے پہلے نو پیا اندے نے دھیان میرا دودھ دے پیالے چیے دوجے نے پیتا تیسرے نے پیتا چوتھے نے پیتا تے گل لگو سنن والی جڑی میں دسنا چاہنا جتھے پہلے نے منہ لایا نا
اوتھے ہی 17 نے منہ لا کے پیتا ہے تے آخر تے واری آئی ابو ہریرہ چل بھی تو بھی پی ابو ہریرہ آندے نے میں بھی اوتھے ہی منہ لا کے پینا ایک کاری پیتا آقا فرماندے نے ہور پی پھر میں پیتا آقا فرماندے نے ہور پی پھر پیتا آقا فرماندے نے ابو ہریرہ ہور پی سونیا ہن تے نواں چو دودھ بھی باہر آن لگ پیا ہے ہن اگلی گل بڑی سنن والی ایتھے آندے نے نا پیر کہے دا جھوٹا کھاندے ہی نہیں نا کھاندے پیر دے برتن الگ پیر دی منجی الگ بستر الگ چھابا الگ سارا کچھ تھانوں پتہ برتن جنہاں دے الگ ہوندے نے تسی جاندے ہی ہو لیکن ایتھے منجی بستر الگ نہیں جتھے قطرہ نے منہ لا کے پیتا ہے اسی جگہ تے منہ لا کے آمینہ دے لال نے پیتا ہے اے پیر صلی اللہ علیہ وسلم لیکن دو ہی مکیا جدو میرے پیر نے پیتا پہلو نہیں مکیا یہ موجزہ کیسا ہے جڑا بخاری جے اہی من گرد کسے لوکاں نو بیان نہیں کر دے ایویں چھڑی جاندے نے فلانے پیر علی ایسرا سن فلانا ایویں سی لیکن میں کہے تے تبصرہ نہیں کرنا چاہتا کیونکہ ساڈے ایس ایچ او صاحب ہی تشریف فرما نے اللہ تعالیٰ انہاں نو صحت والی لمبی زندگی دے بھائی سعید نو بھی اللہ صحت والی لمبی زندگی دے میرا دیرانہ محبت ہے سعید احمد ایڈوکیٹ صاحب نا اللہ تعالیٰ انہاں ساریاں نو جننے میرے جماعتی احباب نے اللہ سب دے کرانج برکتہ نازل فرما ہن حضرت ابو ہریرہ آندے نے میں 21 کھجوراں جگاں دے پیر نو دینا وا تے آپ نے ادھر میرے والے ایسرا مٹھ چ کھجوراں بند کیتیاں تے فرمایا ابو ہریرہ تے دسترخوان تے بچھا کپڑا بچھایا تے بسم اللہ پڑھ کے اوتے رکھ دتیاں نے ابو ہریرہ 10 بندے بلائی جا کھجوراں کھوائی جا ابو ہریرہ دے او 1700 دی لین لگی سی کدی میں لین والے ویکھاں تے کدی 21 کھجوراں والے ویکھاں میں کہا بھی 10 بندے آؤ حضرت ابو ہریرہ دا گمان ایک محدث نے نقل کیتا ہے آندے نے ابو ہریرہ ذہن چ سوچ دے بھی دو انہاں نو آ جان گے ایک محل اللہ لیکن انہوں اے نہیں سی نا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو پتہ نہیں سی نا بھی ہستی مقدس نے کیا انہاں کھجوراں نو ہاتھ کدے لگے میرے پیغمبر دے ہتھاں چ بھی برکت ہے لب چ برکت ہے میرے نبی دے لب چ شفا ہی شفا ہے اج دے پیراں دے تھک چ وبا ہی وبا ہے اللہ آندے نے 10 بندے آئے میں وینا پیا کھا گئے 20 آئے کھا گئے 30 آئے کھا گئے 40 آئے 1000 بندہ بھگت گیا کھجوراں مکنیاں تے ایک پاسے کپڑے چو چھالا مار مار کے باہر پئیاں ڈگ دیاں نے 1700 بندہ کھا جاندا ہے کھجوراں ود گئیاں او کاڑے والے او ودیاں کھجوراں دے اوتے ابو ہریرہ نے دوویں ہی ہاتھ رکھ لے سونیاں جیڑیاں ود گئیاں نے میں للواں آقا فرماندے نے ابو ہریرہ اپنیاں 21 کڈ لے ابو ہریرہ بھی ابو ہریرہ سن کہنے لگے لواں گا 21 پر برکت دی دعا تو ہی کرو میرے نبی نے 21 کھجوراں میں لئیاں نگاہ آسمان نو اٹھائی اٹھی تو دعا بن گئی جھکی تو حیا بن گئی ترشی ہوئی تو ادا بن گئی مڑی تو قضا بن گئی اس نگاہ دے کیا کہنے مکے تے پئی مکرمہ بن گیا مدینے تے پئی منورہ بن گیا یہ نگاہ اٹھی قبلہ تبدیل ہو گیا اس نگاہ دے کیا کہنے نگاہ اٹھائی اللہ انہاں کھجوراں دی برکت پا دے اوے اہل حدیثو سنو پھر برکت کنی پئی ابو ہریرہ توشہ دان لے آؤ رہا آپ نے بسم اللہ پڑھ کے نا ابو ہریرہ دے توشہ دان سے کھجوراں پا دیتیاں تے فرمایا ابو ہریرہ انہوں موندا نہ کری بچوئی کٹ کٹ کے کھاندا رہی حضرت ابو ہریرہ نے توشہ دان میرے کو 27 سال دے 27 تے اے دے جو نا میں 50 وسق یعنی 200 من کھجور کٹ کے نا اس توشہ دان چو اللہ دے راج بھی دیتی کھجوراں پھر بھی نہیں مکیاں حضرت ابو ہریرہ آندے نے میں 3 گلاں تے بڑا پریشان ہویا بڑا رویا جدھر جگاں دے پیر دنیا تو جاندے نے منو بڑا دکھ ہویا حضرت عثمان دی شہادت ہوئی مدینے چ بڑا رویا تے دکھ ہویا تے جدن او توشہ دان میرے کندھے تو ڈگ کے ٹوٹ گیا اودن بھی بڑا ہی رویا
صاحب حضرت ابو ہریرہ 3 سال 2 مہینے پیغمبر نہ رہے نے تے 5374 حدیثاں زبانی یاد کیتیاں تو توشہ دانی 24 گھنٹے موڈے تے رہندا سی جنی کھجور دل کرنیاں کھجوراں کہ صحابی نے بھی منگنیاں نا کڈ کڈ کے انہاں نوں بھی دئی جا یہ ہے نبی دا معجزہ معجزے دے اندر ہاتھ نبی دا قدرت عرش والے خدا دیے حضرت جابر بن عبداللہ قید رضی اللہ تعالی عنہ خندق مدینے دے قریب کھودی جان رہی ہے میں گیا سا نا ہن میں ویکھ کے آیا اج بھی وہ خندق دے نشانات اور سارا کچھ باقی ہے ہن انہاں نے ایک پہاڑ انہوں کٹن رہے سن پہاڑ دے وچوں ایک مسجد نکل آئی لیکن انہوں نے وہ ٹائی نہیں بلکہ انہوں سنوار کے اسی طرح انہوں رہن دیتا ہے وہ بھی کہ صحابہ دے دور دی مسجد ہن خندق کھودی جانے کئیاں دناں دے بھوکے تے آقا علیہ السلام نو نا حضرت جابر بن عبداللہ کہندے نے جابر آندے نے اللہ دے رسول اج نا تھوڑے دوپہر دا لنچ ساڈے گھر ہے تے 2 کو صحابی لے آ جے تے تسی آ جائے جے تے دوپہر دا کھانا ساڈے نبی علیہ السلام خندق تے کھڑے نے فرمایا بھئی 1400 میرے جاں بازو تواڈے سارے دے لنچ دا بندوبست ہو گیا حضرت جابر نے لے بھی ہن ماریا گیا ظاہر وہ چھوٹی جی لیلا سی تے 2 سر دانے سن تے کئیاں دناں دے بھوکے تے 1400 دا لشکر تے آقا فرماندے نے جابر میرے آن تک ہانڈی چولہے تو لانی بھی نہیں تے آٹا گن کے پکانا بھی نہیں حضرت جابر ایسے ہی پریشانی سے آندے نے آقا نے فرما دیتا میں چلا گیا پریشان بنا ہو گیا پھر 1400 دا لشکر تے چھوٹا جہا لیلا ہے تے 2 سر دانے یہ کی کرن گے اسے دوران میں گھر پہنچ جانا تے بیویاں دیئے جابر خیر تے ہے پریشان ہے جڑیاں ہوندیاں نا سمجھدار بیویاں وہ خاوند دے چہرے نوں یعنی حضرت علی کتھوں تشریف لے آ رہے نبی دی صحابیاں دیئے سر دے سائیاں حضرت جابر جی نبی نو دعوت دے کے نبی نے دعوت قبول کیتی ہے قبول تے کیتی ہے تے پھر پریشانی کا دی جابر آندے نے اگلی گل رہن دے او نہ پوچھ تے تھانوں ایک گل دساں اے ڈیرے چلدے نے بیویاں دے سر بندہ چودھری ہوندا ہے نا تے بیویاں نہ ہوندا ہے یہ گل یاد رکھو جڈا مرضی بندہ بڑا چودھری ہوئے نا تے گھر سنا کلیا 5 کپ چاہ کلیا جے تے بڈھی اگوں آکھے تے بوریاں چوئیاں نہیں چودھری دے پلے کی رہنا ہے آہو بیویاں نہ وگاڑ کے نہ رکھیا کرو اگر چدراہٹ کرنی ہے ڈیرے چلانے نے پھر بیویاں نہ بنا کے رکھو بول دے رہی جے 5 کپ دا سنا جائے تے کوئی 6 کپ پاؤن پھر دے تو پورا چودھری ہے بولی تے مہمان آ جان تے متھے تے سلوٹ نہ پایا کرو نبی علیہ السلام نے فرمایا دی نا صحابی طلحہ انصاری پیا مہمان آیا کون ہے جڑا انہوں روٹی کھوائے گا وہ صحابی کہنے لگا میں اللہ رسول کھواواں گا وہ کر لے گئے تے بیوی بھی اگو اللہ والی سی بیوی بھی اللہ والی سی خاندانی سی کہنے لگی اللہ دے بندیا تیری روٹی پئی ہے ہن تو مہمان نو کھوا لے یا آپ کھا لے صحابی کہندا ٹھیک ہے تے بیوی آندی ہے اللہ والے اچھا با روٹی والا مہمان دے اگے رکھ میں پلا مار کے دیوا گل کر دینیاں تو نیرے چ اونجی منہ ماردا رہ نبی دا مہمان کھانا کھا لوے گا مہمان رج جائے گا زمین تے مصطفیٰ عرش تے خدا راضی ہو جائے گا اللہ ایویں ہی کیتا ہے مہمان رج گیا ہے تے عرشاں تو قرآن جبریل لے کے سویرے آندا ہے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ تے جبریل نا ہسدا پیا مسکرا رہا ہے حدیث دے الفاظ نے تے آقا فرماتے جبریل ہسنا کیوں ہے سونیا تیرے اس جوڑے تے رات رب بھی عرشاں تے ہسدا رہا ہے حدیث ہے نبی پاک نے فرمایا جدے تے رب ہس پیندا مسکرا پیندا نا جس بندے دے اینو قیامت نو عذاب نہیں ہوئے ادھر جابر ہانڈی چولہے تو نہیں آقا آئے تھوڑا جا ہانڈی تھکیا ہے تھوڑا جا کنالی چ تھکیا ہے
یہ تھک اج بھی مدینے تو بدر نو نکلو نا تے رستے چ ایک کنواں ہوندا ہے او دا پانی اج بھی میٹھا ہے جدے وچ نبی نے اپنا لب پایا اج بھی میٹھا سبحان اے تھوکو تھوکے جڑا عبداللہ بن عتیق دی ٹوٹی پنڈلی تے لگدا ہے تے پنڈلی جڑ جاندی ہے اے لب لب جڑا ابو بکر دی ایڑی تے لگدا ہے زہر ختم ہو جاندا ہے علی دیاں اکھاں تے لگدا ہے علی آندے نے اس تو بعد زندگی چ کدی اکھاں خراب ہی نہیں ہوئیاں سبحان اللہ حضرت آقا علیہ السلام آ گئے صحابہ آ گئے اوے جابر روٹیاں پکائی جا روٹیاں ورتائی جا تے سالن بھی پائی جا تے سارے لشکر نو کھوائی جا جابر آندے نے نبی دے تھک چ برکتیں انیاں نے 1400 کھا کے رج جاندا ہے نہ روٹی مکدی ہے تے نہ بوٹی مکدی ہے ایک مولوی صاحب نو کہن لگے حقیقت آندے نے لے اہی کل پڑھنے اوتے تھانوں پیڑ پیندی ہے سانو ڈک دے نبی پاک دے لوکاں دی کہانیاں ہی تھکن ڈے نے اہی کل پڑھنے تھانوں پیڑ پیندی ہے اہی تے قرآن ہی پڑھنے میں کہا نہیں نہیں نبی دی سنت تے عمل کر تو بھی لوکاں دی کہانیاں ہی تھکیا کر تے جدوں کسے دی ہانڈی چ مولوی تھکن واسطے جا رہی سر لوہے دا لے کے جائے او بول اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں نی مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے او دیاں انگلاں چن نو چیر دیاں وجہ آسا تو عجب کس گل دا پتھراں چو پانی نت چلدا پنجاں انگلاں چو نکلیاں پانچ نہراں اے انگلاں نی میرے پیر دیاں اے بھی بخاری دی حدیث ہے مسلم دی آقا ایک سفر چن پانی مک گیا لبدا نہیں آپ نے فرمایا کہ کوئی تھوڑا جا پانی بھی ہے ایک صحابی کہنے لگا مشکیزے دے اتے قطرے چند پانی دے نے میرے نبی نے انہاں قطریاں نو اپنیاں انگلاں نہ لایا ٹپ تھلے رکھیا میرے نبی دیاں انگلاں چوں ایویں پانی چلیا جویں فوارے چل دے ٹپ بھی بھر گیا پورے لشکر نے بھی پیتا اپنے جانوراں نو بھی پیایا صحابہ نے وضو بھی کیتا اور پنجا انگلاں چو نکلیاں پانچ نہراں اے انگلاں نی میرے پیر دیاں ایک لیلا تے سوا سر دانے سی 1200-1300 فوجیاں کھانے سی وہ تھکیا ہانڈی کنالی وچ سونے نے پکھا نکلیاں سارے لشکیر دیاں فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين آخری بات سناواں بات مکاواں دعا کریے ٹائم بڑا ہو گیا ہے جگاں دے پیر مکھیوں نکل دے نے تے مدینے نو جا رہے نے تے راہ دے وچ نا ایک کلی ویکھی پراں تے آقا فرماندے نے ابو بکر اے جڑی کلی دے وچ جا کوئی ہے حضرت ابو بکر جاندے نے تے ویکھیا ایک اما ہے جدا نام ام معبد بڑری جی ماں ہے اللہ رسول ماں ایک بیٹھی ہے وچ اے اس اما نو پوچھ کو کھان پین واسطے چیز ہے وے اما کو چیز کھان پین واسطے آئی تے ماں اپنے خیمے چو باہر نکلی تے جدو ابو بکر وال ویندی ہے آمینہ دے لال وال ویندی ہے تے پتہ کی آتی ہے مینوں پیدا کرن والی ذات دی قسم جدن دی پیدا ہوئیاں ہو جے سونے چہرے میری اکھ نے ویکھے ہی نہیں ہائے ہائے جدن دی پیدا ہوئیاں ایہو جے سونے چہرے میری اکھ نے ویکھے ہی نہیں آقا فرماندے نے اما سانو کھان نو بھی کچھ دے بھوک لگی ہے واٹاں لمیاں نے پینڈے ڈونگے نے وے سونے رائیو جنہ راواں تو ننگ کے آئے ہو میں قربان جاواں تسی میری ایس کوٹری دے اندر آرام کرو میرا خامد چراغا چ بکریاں چارن گیا ہے رات نو آئے گا تے دودھ چو چو کے رجا کے پیاواں گی آقا فرماندے نے میں ٹھہرن واسطے نہیں اما آیا میں تے جان واسطے آیا ہاں ساڈا پینڈے بڑے ڈونگے نے واد سفر بڑا لمبا ہے ماں اے جڑی بکری گھر چ بنی ہے دودھ نہیں دیندی
پترے دے کئیاں سالاں دی بیمار ہے، اے دے کولوں کھلوتا نہیں جاندا تے نے دودھ کی دینا۔ اما اگر تو اجازت دے تے تجربہ کر کے ویکھ لئیے۔ ہائے ہائے یہ ساڈا پیر ہے، جنگل چ مائی بھی کلی بکری بھی کلی تے چون دی اجازت پہ منگدا تے جے اج کل دے کہ بابے دا پھیرا وجدا نہ بکری رہندی نہ مائی رہندی، کوئی چیز رہنی ہی، قلعہ بھی خالی کلی بھی خالی۔ آقا فرماندے میں اما چون دی اجازت دے تجربہ کر لئیے۔ آندھی ہے تھوڑے چہرے وینیاں دے قربان جان نو جی کردا ہے، تھوڑیاں گلاں سننیاں دے پریشان ہون نو جی کردا۔ میں کہنی ہے کئیاں سالاں دی بیمار ہے، یہ بیچاری کو کھلوتا نہیں جاندا، پٹھے کھان جو کی تہیاں دے چون دی اجازت دے۔ اچھا نہیں مڑ دے جا پھر چول وہ کر لو تجربہ۔ صدیق نے نبی وال ویکھیا، نبی نے صدیق وال ویکھیا۔ ہائے وہ منظر کیسا ہوئے، آقا مسکرائے، صدیق بھی مسکرائے۔ اور پتہ نبی دا مسکرانا ایویں ہوندا سی جویں قرآن دا ورق ہوندا، ورق۔ نبی علیہ السلام بسم اللہ پڑھ کے جا کے بکری دے اتے ہاتھ پھیرے ہے تے تھنا نو ہاتھ لایا ہے۔ او کاڑے والے او ایویں معلوم ہوندا سی یہ بیمار بکری مدتاں تو اس مسافر دا انتظار کر رہی ہے۔ تھانے دودھ ہو گئے، اماں کو برتن ہے، ماں نے سمجھا کو کھچیا کچیا تار نکلی آئے گی، چھوٹی جی گلاسی لے کے آئی، چھوٹی گلاسی لے کے آئی، دودھ دی بھر گئی، اماں ہور برتن لیا، گلاس لے کے آئی وہ بھی بھر گیا، ہور برتن لیا، جگ لے آئی وہ بھی بھر گیا، ماں دی بھی کام بن گیا۔ پھر ایک ہور برتن لیا، پتیلی لے کے آئی وہ بھی بھر گئی۔ ہن جنگل بیابان ہے، کیڑی سٹیل دی دکان ہے، میں قربان جاواں برتن بھر گئے نے۔ آقا نے خود پیتا ہے، ابو بکر نے پیتا ہے، عامر بن فہیرہ نے پیتا ہے، عبداللہ بن عریقت نے پیتا ہے، ماں نے بھی پیتا ہے، پیٹ بھی پرے نے، برتن بھی پرے نے تے بکری دے تھان بھی پرے نے۔ کر کے منزل ایک جگہ تے پہنچیا نبی حقانی، رستے اوپر تمبو اندر تے ڈٹھی ایک زنانی، ام معبد نام بتاون سی مسکین نمانی، کار دے اندر بکری بنی لاگر درد رجانی۔ آقا فرماندے نے اما ہے کچھ کھاون پیون کارن چیز تیرے گھر کائی، صدقے جاواں کچھ نہیں حاضر مائی نے عرض سنائی۔ اماں اجازت دے چولئیے، جاؤ چولو چھڑ گے تنگی فاقے سارے تے برکت شاہ ابرار، اوے سارا ٹبر دودھ پیا پیوے تے گزرے نی سال 18۔ میرے نبی دے جان تو بعد بکری 1 سال 2 سال 10 سال نہیں 18 سال زندہ رہی تے 18 سال دودھ دیندی رہی۔ فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ۔ الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد۔ بس یار مکے چن چڑھیا جد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکان نے آیا، راؤ پھلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وخان نے آیا،
پھسے ہوئے سن جڑے وچ گناہاں دی دل دل مشفق باؤں پھڑ بنے لا نے آیا آؤ دیو مبارکاں سانو لوگو ساڈے ستڑے نصیب جگہ نے آیا الحمدللہ رب العالمین والعاقبۃ والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ساڈے جتنے دوست احباب ساڈے یوتھ فورس دے صدر ساڈے بھائی عبدالرزاق صاحب اور انہاں دے رفقا یوتھ فورس دے نوجوان مرکزی جمعیت اہل حدیث دے کارکنان جنہاں نے آج دی کانفرنس دا انعقاد کیتا ہے اللہ تعالیٰ انہاں دی محنت اور کوشش اور کاوش نو اللہ قبول فرمائے اس طرح ناصر مدنی ٹک ٹاک کرے وہ ہن انہوں پوچھو تو ہی منو بھی کوشچن ہے مسئلہ اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے اللہ پریشانیاں دور فرما جنہ دے والدین میرے سمیت چلے گئے اللہ ساڈے ماں باپ دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا جنہ دے والدین بیمار نے اللہ شفاواں عطا فرما ساڈے ایس ایچ او صاحب تشریف لے آئے اللہ تعالیٰ انہ دی جوانی چ صحت چ اللہ برکت عطا فرمائے اور اپنی حفظ و امان دے اندر رکھے ساڈے بھائی سعید ایڈوکیٹ صاحب اللہ تعالیٰ انہوں نے بھی صحت دے ساڈے حاجی یونس صاحب نے ساڈے بڑے پیارے بزرگ نے بھائی نے اللہ تعالیٰ انہوں نے بھی صحت عطا فرمائے اور بھی جنہیں دوست احباب تشریف فرما نے ساڈے مولانا سہیل احمد شاکر صاحب عبدالوہاب صدیقی صاحب قاری ادریس صاحب اور دیگر علماء اکرام جتنے بھی ماشاءاللہ تشریف فرما نے اللہ سب دا آنا قبول فرمائے اور تھوڑا آنا بھی اللہ قبول فرمائے ماما بہنا بیٹیاں دا آنا بھی اللہ قبول فرمائے اور قیامت دے دن اللہ سنو نبی دے جنڈے لوائی الحمد تھلے جگہ نصیب فرمائے پیغمبر دے ہاتھ چو حوض کوثر دا پانی نصیب فرمائے نبی دی شفاعت نصیب فرمائے اللہ شرک و بدعات دا کلا کما کر دے توحید و سنت دی دولت نہ سنو مالا مال ساڈے ضیاء بھائی نے ڈی ایس پی اللہ تعالیٰ انہوں نے بھی حفظ و امان چ رکھے اور انہوں دی بھی حفاظت